او ہاں زبیر، کتھے آ؟ او یار، تینوں میں بھیجیا سی اوہ محمدین والیاں کول۔ ہاں، اوہناں کول 5 لکھ روپیہ پھڑنا سی یار، بیعانہ لے آیا اوہناں کول۔ ہاں، اوہ نالے اوہناں نوں پلاٹ وی اک ہور دکھاؤنا وا، اوہ 5 لکھ روپیہ پھڑی لیائیں، کیوں بقایا پیمنٹ رہندی آ۔ اوس توں بعد فیر اوہناں نوں پلاٹ دوجا دکھاؤنا، تینوں میں دساں گا، اوتھے فیر ایہناں نے پلاٹ دکھاؤنا، ٹھیک اے نا؟ ہاں، تے اودھروں اوہناں نے اوہ دوسرے جیہڑے بابر کے، ہاں، اوہناں نوں اوہ دتی سی دکان، اوہ اگلی دکان دیکھ رہے آ، 22 لکھ روپیہ اوہناں کول لینا ای، اوہ وی پھڑی لیائیں۔ اوہ کی کہہ رہے آ، پھڑ کے لیاؤنا آ، ٹھیک آ؟ ہاں، اوہ لازماً لے آئیں۔ میں ہن اک ہور دیکھ رہیا کالونی، اوہدے وی اللہ کیتے نا میں کوئی کردے آں، تے 22 لکھ روپیہ وی پھڑی لیائیں۔ اوکے؟ ہاں، ٹھیک آ، اوکے۔ السلام علیکم۔ او وعلیکم السلام جی۔ جناب، ٹھیک ہو؟ شکر اللہ دا جناب۔ ہور؟ ہاں جی، الحمدللہ، شکر اللہ دا۔ ہاں جی، ہاں۔ ہور جناب، ٹھیک ہو؟ ہاں جی، شکر اللہ۔ اچھا بھا جی، مینوں نا کسے بندے نے تہاڈا دسیا کہ تسی پلاٹ وغیرہ خریددے ہو۔ ہاں جی، ایس ایریے چ سب توں زیادہ مشہور اے، اسی آپ کالونیاں کٹ کے ویچدے آں۔ لے، مختلف۔ مینوں فیر اوس بندے نے صحیح دسیا تہاڈا۔ ہاں، بالکل، الحمدللہ، ساڈا کم ای ایہی اے جناب۔ اوہ میں اک ٹاؤن کٹ بیٹھا واں۔ اچھا۔ تے میں کہیا چلو کسے ڈیلر نوں ویچ لینے آں آپاں۔ کوئی گل نئیں، تسی صحیح جگہ تے آئے ہو۔ ہاں جی۔ پہلے ایہہ دسو، ہاں جی۔ چاہ پیو گے یا بوتل پیو گے؟ دونوں ای منگا لو۔ چلو ٹھیک اے، منگا لینے۔ ہاں جی، ہور؟ تے بھا جی، گل ایہہ آ، میں نا ٹاؤن جیہڑا بنایا، ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ، اللہ دی رحمت نال بڑا وڈا بنا بیٹھیا۔ صحیح۔ ہن کسے دی جرأت ای نئیں پیندی اوہنوں خرید لوے کوئی۔ نئیں، ماڑا جیہڑا پراپرٹی ڈیلر، اوہنے کتھے ہتھ پاؤنا؟ ہاں جی، اوہ ایسے کر کے بندے نے تہاڈا دسیا، فیر میں تہاڈے کول آیا چل کے۔ بڑی مہربانی جناب۔ ٹھیک اے۔ پانی پیو گے جناب؟ ہاں جی، ہاں جی، منگا لو۔ ہیلو، او زبیر، کتھے آ؟ او یار، آیا اک مہمان آیا، پانی لے کے آ جلدی، جلدی آ، ہیں؟ آ ٹھیک اے، آؤندے۔ اچھا جناب۔ اچھا بھا جی، پتہ کی اے، ہن تسی ایہہ وی پچھنا مڑ کے کہ ٹاؤن ہے کیہڑی جگہ تے؟ نئیں، اوہ اوہناں نے، تسی کہہ رہے سی نا، لوکیشن کیسی ہے تہاڈی؟ لوکیشن بڑی اعلیٰ۔ اک منٹ، پانی پی، آ دے یار پانی۔ لوکیشن تے بہت اعلیٰ وا یار میرے ٹاؤن دی۔ اے لو۔ مہربانی جناب، بہت مہربانی۔ بیٹھ توں آ نا، میں تینوں بعد چ بلاؤنا، ٹھیک اے نا؟ ہاں، بیٹھ۔ بھا جی، مسر کھادے ہون تسی؟ ہاں، کئی دفعہ کھادے نیں۔ ہاں جی، اوہدے وچ جیہڑا روڈ نکلدا، اوس روڈ دے اُتے آ۔ اچھا، اچھا، اچھا ٹاؤن۔ ہاں جی، بہترین۔ تے ہور کوئی سائیڈ کیہڑی لگدی اے؟ ہور اوہنوں چاول کھادے ہو؟ ہاں، کئی دفعہ کھائی دے چول۔ اکثر بریانی پکائی دی اے تے کھائی دی اے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہدے وچ جیہڑا روڈ نکلدا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ سامنا روڈ اوہدا لگدا۔ ایہہ وی چنگا روڈ آ۔ بھائی صاحب، کوئی ہور وی لوکیشن نال لگدی؟ لوکیشن اوہدے موٹروے لگدی نال۔ اوہ وی نال ای لگدی؟ ہاں جی، خسخاس کھادی ہووے؟ کئی دفعہ کھا لئی۔ ہاں جی، اوہدے وچوں جیہڑا روڈ نکلدا، اوہ سامنا روڈ اپنے ٹاؤن نوں لگدا۔ نال موٹروے۔ اچھا، یعنی اوہ روڈ دے نال موٹروے لگدی اے۔ ہاں جی۔ کیا بات اے، فیر تاں بہت اچھی لوکیشن ہوئی جناب تہاڈی۔ اللہ دی رحمت دے نال۔ اچھا جناب، چلو تسی ایہہ دستا، روڈ تے بہت سوہنے لگ رہے آ، ہاں جی۔ لوکیشن وی اچھی لگدی اے تہاڈے بقول۔ ہاں جی۔ تے اوہدے گیس the system ہے؟ بالکل ہے جی، بالکل۔ کنکشن گیس ہے؟ بہترین۔ تے پانی دا؟ نہری پانی۔ نہری پانی؟ اوہ ٹاؤن دے وچوں لنگھدی نہر۔ ٹاؤن دے وچوں؟ ہاں جی۔ ایہدا مطلب ادھا ٹاؤن تہاڈا اودھر اے، ادھا ایدھر اے۔ نئیں، نئیں بھا جی۔ ہاں جی، ہاں جی۔ اسی اودھر تے چھت پائی ہوئی۔ اچھا، انڈرگراؤنڈ کر۔ اللہ تہاڈا بھلا کرے۔ کیا بات۔ تے ٹیلیفون the connection? یار، سارے ای کنکشن اوتھے۔ سیوریج؟ یار، جتھے نہری پانی اسی کرن ڈئے آں، تے میرے بھائی اوتھے سیوریج تے وٹ تے پیا۔ اوہ ایہہ ہوندا نا، کئی دفعہ کہہ دیندے سیوریج دا وی انتظام اے، جدوں جا کے دیکھی دا نا، اوہ سیوریج دا جیہڑا انتظام نا، اوہ خاص نئیں ہوندا، اوہ مجبوراً فیر سانوں آپ۔ اپنے ٹاؤن چ آ۔ اچھا، اچھا۔ سارا نظام۔ سارا کوئی مکمل اے۔ ہاں جی۔ چار دیواری وی ہوئی؟ چار دیواری ہوئی، وڈا گیٹ لایا سی باہر۔ پارک وغیرہ وی سب کجھ؟ ایہہ وڈا گیٹ لگا۔ اچھا، اچھا۔ باہر بہت اچھی لوکیشن۔ اچھا۔ ٹاؤن ساڈے دی۔ تسی بحریہ ٹاؤن دیکھیا ہونا؟ بالکل، میں دیکھیا۔ ریاض الجنہ۔ ہاں، اوہ وی بالکل دیکھیا۔ اوہدے نال اک ہور کالونی ہے سی اپنی، اوہ اسی کٹ کے ریاض گارڈن۔ ہاں جی، اوہ تے آپ کٹی اے۔ اچھا، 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 اوہ تسی کٹی ہوئی اے۔ ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، تے میرے ٹاؤن دا نام سنو۔ ہاں جی، تہاڈے تے کی نام اے؟ رفع دفع۔ اچھا۔ دیکھو بھا جی، ایڈی وڈی کالونی بنائی اے، فیر ہن ناں تے اچھا ای ہونا چاہیدا۔ اوہ نظر آؤندا وا۔ ہاں جی۔ تے اچھا سر جی، رقبہ کنا ای اے تہاڈا؟ رقبہ بڑا وڈا میرے بھائی۔ لوکیشن بہت اچھی، فرنٹ۔ جداں تسی دس رہے او، روڈ وی، نہری وی، سارا کجھ، اوہ رقبہ وی فیر بہت زیادہ ہونا نا۔ ہن نال، گیٹ دے نال ای مسجد بنائی۔ اچھا، کوئی راہ گیر وی آؤندے جے بازار دی بند نماز۔ مسجد وی کافی وڈی ہونی۔ بڑی وڈی مسجد۔ صحیح۔ اوہدے نال ای بیک سائیڈ تے بنایا اسی پارک۔ اچھا۔ تھوڑا جیہا ٹاؤن دے اندر جاؤ، اندر ڈی گراؤنڈ بنیا۔ ڈی بنائی اے یعنی مین؟ ہاں جی، مین اوہ چونک آ ساڈے ٹاؤن دا۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک اے نا جی، اگے ساری کالونی اگے ٹوٹل۔ ساری مکمل۔ ہاں جی۔ ایہہ تے ساریاں سہولتاں ہو گئیاں۔ رقبہ کنا ای اے؟ رقبہ اپنا اللہ دی رحمت دے نال نا بھا جی۔ ہاں جی۔ پورا 1 مرلے چ آ۔ نہیں نہیں، میں گیٹ the نہیں پچھ رہیا، میں پورے رقبے دی گل کر رہیا جناب۔ نہیں، میں بھا جی ٹاؤن دی گل کر رہیا۔ 1 مرلے چ ٹاؤن، 1 مرلے چ؟ ہاں جی بھا جی۔ تے ایہہ جیہڑیاں سہولتاں دسیاں، گیٹ، مسجد، پارک، سارے اس ٹاؤن دے وچ۔ اوہ جیہڑے چولاں دے وچوں روڈ نکلدے سی، اودھروں مسراں دے وچوں وی روڈ، اوہ سارے اوہدے وچ ای سی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ انڈرگراؤنڈ جیہڑی بنائی نہر، اوہ وی اوہدے وچ سی۔ ٹاؤن دے وچوں لنگھ رہی اے، نال موٹروے لنگھن ڈئی۔ اوہ موٹروے دے اُتے نال ای؟ ہاں جی۔ ایہہ سارا کجھ تہاڈے اس کالونی چ؟ کالونی دے وچ۔ اوہ مرلے دے وچ، مرلے دے وچ؟ ہاں جی، لو تاں یار، مکلم خود۔ میں تے کہیا سی بھئی گلاں توں بندہ شاید معزز ہوئے گا، پر نہیں، توں تے وڈا چول، جداں تیری کالونی دا نام آ نا رفع دفع، اوداں میرا بہت رفع دفع ای ہویا۔ اٹھ ایتھوں، اٹھ۔ بھا جی، تسی لوکیشن تے چیک کرو۔ او جا کم کر ایتھوں۔ تیری لوکیشن، او مرلے دی جگہ کالونی ہوندی اے، ہیں؟ او مرلے چ تے قبرستان نہیں بندا، توں کالونی پوری بناؤندے آ، ہیں؟ او وچ نہر وی آ، او وچ گیس دے کنکشن وی آ، پارک ایڈی وڈی بنائی آ، او مسجد وی بنائی راہگیر لنگھن لئی، او گیٹ بنایا وچ گنبد وی، ہیں؟ تسی میرے چیک تاں کرو یار۔ نکل جا، پھڑ ایہناں، چل نکل، نکل ایتھوں۔ یار، گل تاں سنو تسی۔ او جانا ای آ، میں تیرے ماراں اٹ۔ چل نکل، ہیں؟ پاگل کیتا اوئے دینے۔ میں ہور کیڈا کو معزز بندہ، جیڈے شریف، عزت نال آن کے بہہ گیا۔ او بابر، ایدھر آ، آہ پانی پا بوتل چ۔ ایہو جیہے چول ہون تے کہواں وی نا، نہ لیائیں پانی گانہہ توں۔ آہ بوتل چ پا دے، کسے ہور دے کم آ جاؤگا۔ بھا جی، فیر ذہن بن گیا ٹاؤن خریدن دا؟ جانا ای آ، ماراں تیرے فیر۔ نکل ایتھوں۔ بن گیا ای ذہن۔